یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم نجعل له عینین ولسانا وشفتین وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ وعن سهل بن سعد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من يضمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن له الجنة وقال صلى الله عليه وسلم اضمنوا لي ستا من أنفسكم أضمن لكم الجنة واصدقوا إذا حدثتم وأوفوا إذا وعدتم وأدوا إذا اؤتمنتم وغضوا أبصاركم واحفظوا فروجكم وكفوا أيديكم. ما شاء الله ما شاء الله. رات بڑا جلسہ ہویا راجوال. باتاں شروع ہو گئی فلانے دا کی حال ہے، فلانے دا کی حال ہے، فلانے عالم دین دا کی حال ہے، ساڑھے فلاں بزرگ دا کی حال ہے. میں پوچھیا خطیب اسلام اور عالم دین اور فاضل مدینہ یونیورسٹی مولانا عبدالعزیز مدنی حافظہ اللہ تعالی عنہ دے والد محترم دا کیا لے اللہ. کافی ساتھی ہوتے بیٹھے سن جی. عبد الرحمان یوسف صاحب دا بیٹا بھی سی، عمیر بھی سی، اور بھی ساتھی سن، علماء سن، عدنان بھی سی، اساتذہ سن جوال دے جامعہ کمالیہ دے. میں پوچھ بیٹھا بھئی الحمدللہ سارے ٹھیک نے تے میرے یار دے والد صاحب دا کی حال ہے؟ کہنے لگے مولانا صدیق صاحب تقریباً 90-100 سال دے قریب پہنچ گئے نے اور الحمدللہ وہ آج بھی ٹھیک نے. ماشاءاللہ. کیوں جی نہیں ہمارے بزرگاں تھی؟ اللہ اکبر. اور ساتھی دسن لگے کہ تسی تقریر کر رہے سو تے او باہر بہ کے تواڈے واسطے دعا کر رہے سن. ماشاءاللہ. یار میں کیڑا کرما والا، میں کیڑا مقدرہ والا، میں کیڑا نصیبہ والا جدے واسطے دعا کرے جدا بیٹا بھی عالم ہے تے جڑا آپ بھی عالم ہے اور اللہ دا ولی ہے اور بزرگ ہے. اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے. آمین. میری حاضری تھوڑی تشریف آوری اللہ اپنے دربار قبول فرمائے. میرا دل تے کردہ سی کہ زیادہ وقت تھوڑے نال گزاراں لیکن مجبوریاں نے. مولانا عبدالعزیز اصلے نا یاراں نو یاراں تے مان ہوندے نے، بیلیاں نو بیلیاں تے مان ہوندے نے. مولانا عبدالعزیز صاحب نے ٹائم میرے کو کوئی نہیں لیا سی. میں دوجے دن کہن لگے بھائی سونے اشتہار چھپ گئے نے تو آنا ہے.
اور میں نے نہیں دسیا کہ میں فلانی جگہ تے جانا ہے گیمبر جانا ہے میں ہن دس رہا سا کہ میرا گیمبر بھی جلسہ ہے لیکن تہاڈا آرڈر آ گیا تو میں پھر انکار نہیں کر سکیا جزاک اللہ یہ بیل بند کر دیو ائی سارا دن بیلا چلانے موبائل چلانے لوگوں کو اپنی گلاں سنانے لوگوں دیا گلاں سننے تو سردار صاحب جدو اسی مسیطے آئیے نا تو میرا مشورہ ہے کہ پھر سانو صرف رب دیا گلاں سننیاں چاہیے سبحان اللہ اللہ تعالیٰ نے سانو بڑیاں نعمتاں نال نوازیا ہے سب تو بڑی نعمت یہ ہے کہ اللہ نے سانو انسان بنایا اور یہ بھی نعمت ہے کہ اللہ نے سانو مسلمان بنایا مصطفیٰ نو ساڈا امام بنایا مصطفیٰ نو ساڈا امام بنایا اور سانو مصطفیٰ دا غلام بنایا بڑیاں بڑیاں اللہ تعالیٰ دیا نعمتاں نے جے میں گننیاں شروع کر دیا نا نہ میں گن سکنا تے نہ تسی سن سکتے ہو تے نہ سوچ سکتے ہو تے نہ شمار کر سکتے ہو تے نہ احاطہ تحریر وچ لیا سکتے ہو دیکھو نا اسی اتنے بیٹھے ہیں سردار صاحب دی مسجد وچ یہ بھی اللہ دی ساڈے تے نعمت ہے اللہ نے سانو اتنے لے آندا ہے بڑے بڑے علماء جو فاضل مدینہ یونیورسٹی نہیں مدینہ یونیورسٹی ایسے لوگوں نے اللہ نے ساری ملاقات کرائی یہ رب دا ساڑے تے انعام ہے ورنہ دیکھ لو سڑکاں پریاں نے بازار پرے نے گلیاں پریاں نے محلے پرے نے یہ اللہ دا احسان ہے نا اسی طرح اللہ تعالی نے سانو اکھاں دتیاں اکھاں والے ہو اکھ نعمت جے اکھ نعمت ہے مولانا عبدالعزیز مدنی صاحب اکھ نعمت ہے نا اتنی وڈی نعمت ہے اتنی وڈی نعمت ہے اللہ نے میرے کو اکھ دا بدلہ ہے ہی جنت لیکن میں مالک دی رضا تے راضی ہاں انہیں اکھاں نہیں دتیاں دنیا دیاں وڑیاں وڑیاں نعمتاں تے دولتاں عطا کر دتیاں جنہوں کئی لوگ ترس دے پھر دے من سلبتہ کریمتیہ فصبر واحتسب عوضتہ علیہم الجنہ حدیث قدسی صحیح بخاری اکھ نعمت ہے کن ہاتھ نعمت ہے گل مکدی مکائیے زبان زبان بھی نعمت ہے اور انی وڈی نعمت ہے زبان زبان بہت بڑی نعمت ہے دیکھو نا زبان نال اسی اپنا معافی ضمیر بیان کرنے ہاں جو بات دل وچ ہوندی ہے زبان انہوں ادا کر دیے زبان ہوندی ترجمانی کر دیے زبان ہوندی عکاسی کر دیے زبان کتنی بڑی نعمت ہے اسی زبان نال قرآن پڑھنے ہاں اللہ دی توحید بیان کرنے ہاں رب دیاں نعمتاں بیان کرنے ہاں مصطفیٰ دی عظمت بیان کرنے ہاں قرآن پڑھنے ہاں حدیث پڑھنے ہاں زبان بہت بڑی نعمت ہے زبان بہت بڑی نعمت ہے
پیارے بھائیوں، زبان اللہ بہت بڑی نعمت ہے. دعا کرو اللہ دے غلط استعمال کو بچائے. ویکھو نا، زبان دی وجہ تو زبان دی اے گل سنن والی جی، گوانڈی نال پیار کردا ہے. کیوں جی سردار صاحب؟ دوست اپنے دوست نال پیار کردا ہے، محلے دار نال پیار کردا ہے. ساڑیاں زباناں ٹھیک نے، اسی ایک دوجے نال محبت کرنے ہاں. زبان دی وجہ تو مسجداں وچ امن ہے، مدرسیاں وچ امن ہے، گھراں وچ امن ہے، برادریاں وچ امن ہے، خانداناں وچ امن ہے. اگر زبان ٹھیک نہیں، معاشرے اندر بہت خرابیاں نے. زبان ٹھیک ہے پورا معاشرہ ٹھیک ہے. جب زبان ٹھیک نہیں تو پورا معاشرہ خرابیاں ہی خرابیاں، فتنے ہی فتنے، بگاڑ ہی بگاڑ. اس واسطے دعا کرو کہ اللہ ساڑیاں زباناں ٹھیک کر دے. ایک کتاب ہے، نحو دی کتاب ہے، اس کا نام ہے ہدایت النحو. میرے پوری یاد ہے ہدایت النحو اور کافیہ، بڑی محنت کی تھی. کافیہ ہدایت النحو او دے حاشیے وچ لکھیا ہے کہ جراحات السنان الحتیام ولا یلتام ما جرح اللسان. اللہ والا کہندا ہے کہ کچھ ایسے زخم نے جڑے زباناں نال لگدے نے، کچھ ایسے زخم نے جڑے تیراں تلواراں نال لگدے نے. لیکن جڑے تیراں دے زخم لگے ہون وہ کدی نہ کدی مٹ جاندے نے، بھل جاندے نے. اور سونے زباناں دے لگے زخم نہیں مٹ دے. جراحات السنان الحتیام ولا یلتام ما جرح اللسان. بخاری دی حدیث ہے، حضرت عقبہ بن عامر رضی اللہ، بخاری نو جان دے ہو نا؟ بخاری اندر 7563 حدیثاں، 3450 باب موجود ہیں. اور بخاری ہوئے جنہوں نے نبی پاک دیاں 6 لاکھ حدیثاں زبانی یاد ساتھ. حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، قال قلت یا رسول اللہ، من نجات یا رسول اللہ. سونیا نجات کی دے اندر ہے، کامیابی کی دے اندر ہے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، امسک علیک لسانک، اپنی زبان اپنے قابو اندر رکھیا کر، اپنی زبان اپنے قابو اندر رکھیا کر، حفاظت اندر رکھیا کر. وَلْيَسْعَكَ بَيْتُكَ، بچے ہو، وَلْيَسْعَكَ بَيْتُكَ، زیادہ وقت، زیادہ ویلا، زیادہ ٹائم اپنے گھر اندر گزاریا کر. کڑیاں سونیاں گلاں نے او سونے نبی دیاں. زیادہ ٹائم کتنے گزاریا کر؟ جب بازاریں گزارو گے تو بگاڑ ہی ہے نا. زیادہ ٹائم گھر اندر گزاریا کر. وَلْيَسْعَكَ بَيْتُكَ، زیادہ وقت اپنے ماں باپ دے سامنے گزاریا کر، اپنے بھائی بہنوں دے ماں بہن گزاریا کر. زیادہ ٹائم اپنی بیوی نو دیا کر، اپنے بچیاں نو دیا کر. وَلْيَسْعَكَ بَيْتُكَ، تیرے صبح گزرن تے تیرے گھر اندر، تیریاں شاماں گزرن تے تیرے گھر اندر، اور تیرے دن گزرن تے تیرے گھر اندر.
تیریاں راتاں گزرن تے تیرے گھر اندر زیادہ ٹائم گھر اندر گزاریا کر جے گھروں باہر کدی جانا ہی ہوئے تے پھر اللہ دیاں مسجداں اندر ٹائم گزاریا کر دین دیاں مجلساں اندر ٹائم گزاریا کر دین دیاں محفلاں اندر وقت گزاریا کر علماء دیاں مجلساں اندر ٹائم گزاریا کر اللہ دی عبادت اندر ٹائم گزاریا کر اوے میدان جہاد وچ ٹائم گزاریا کر سبحان وَلْيَسَا کا بیتک زیادہ وقت گزاریا کر کتھے تجھے کرو جانا ہی تے پھر مسیطے جایا کر اللہ اللہ کریا کر قرآن پڑھیا کر حدیث پڑھیا کر وَابْقِ عَلَىٰ خَطِیئَتِکَ گناہ نہ کریا کر غلطی نہ کریا کر اللہ نہ کرے تیرے کولو گناہ ہو جائے رب کولو رو رو کے معافیاں منگیا کر سرکار فرما دینے جڑا ایک کام کرے گا اللہ انہوں نجات تے کامیابی عطا فرما دیں گے کڑیاں سونیاں گلاں نے آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ہو میرے صحابہ میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جڑا اللہ دے نزدیک نماز نالوں بھی زیادہ پیار ہے سونیا ضرور دسو اے میرے صحابہ میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جڑا اللہ دے نزدیک سونا چاندی صدقہ کرن نالوں بھی زیادہ پیار ہے سونیا میں تانوں ایسا آقا فرما دینے ہو میرے صحابیوں میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جیڑا اللہ دے نزدیک روزیاں نالوں بھی زیادہ پیار ہے سونیا ضرور دسو آپ فرما دینے میں تانوں ایسا عمل کیوں نہ دساں جیڑا اللہ دے نزدیک جناب جہاد نالوں بھی زیادہ پیار ہے سونیا ضرور دسو میرے آقا فرما دینے قال حفظ اللسان سبحان اللہ سبحان اللہ اپنی زبان دی حفاظت کرنا اللہ دے نزدیک ایک بڑا وڈا عمل ہے یہ ایسا عمل ہے کہ جدا مول ہی کوئی نہیں میرے تے تھوڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من حافظ لسانہ لوکاں دیاں غیبتاں کرنے والوں لوکاں دے عیب اچھالنے والوں لوکاں دے نقص نکالنے والوں کئی بندوں کم ہی ہے سارے دے لوکاں دیاں برائیاں بیان کر دے پھر دینے انہوں نے بڑا سواد آتا ہے کسی دا گلا کریاں غیبت کریاں انہوں بڑا چسکا ہوتا ہے سردار صاحب ایویں ہی ہے نا جی انہوں نے بڑی چس ہوندی ہے وہ سارا دن اس کام میں چی لگے اینوں چھڑیا انہوں پھڑ لیا اینوں چھڑیا انہوں پھڑ لیا اینوں چھڑیا انہوں نے مزہ ہی بڑا آتا ہے انہوں دی ہڈا خون چے رچ گیا گناہ آقا فرما دینے من حفظ لسانہ صدر اللہ عورتہ بڑی پیاری حدیث حدیثہ تے ساری ہی پیاری ہیں پر میرے نبی نے اخیر ہی کر دیتی اب دنیا دے سیانے ایک پاسے سارے دنیا دے دنا ایک پاسے ساری دنیا دے حکیم ایک پاسے مدینے دا حکیم محمد مصطفیٰ ایک پاسے نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب وہ سونا بھی بڑا ہے تے وہ سیانا بھی بڑا ہے تے دنا بھی بڑا ہے تے حکیم بھی بڑا ہے
من حفظ لسانہ ستر اللہ عورتہ، آقا فرمانا جڑا بندہ اپنی زبان دی حفاظت کر دو اللہ دنیا آخرت اندر او دے عیباں تے گناہاں تے پردہ پا دیندے نے۔ جڑا اپنی زبان دی چپ رہندا ہے نا، کسے نو آندا کچھ نہیں تے اللہ او دی عزت دا آپ محافظ بن جاندے نے۔ تے کسے نو ذلیل کردا ہے اللہ انہوں ذلیل کردے نے، پاویں ستاں گھراں وچ اگلی کوٹھڑی اگلے کمرے کیوں نہ لک کے بیٹھا رہے، اللہ تعالی میں تینوں ایتھے بھی ذلیل کراں گا۔ اور تو پوکنا ہے نا میرے بندیاں دے بارے، بکواس کرنا ہے نا میرے نیک بندیاں نو ذلیل کرنا ہے نا، میں تینوں تیرے گھر بیٹھے اندر نہ ذلیل کرتے میرے رب کی نے کہنا ہے۔ کڈا سونا موضوع اج دا نوٹ کر کے لے جاؤ، ریکارڈ کر کے لے جاؤ، میرا دل کردا ہے میں تینوں سناندا ہی رہواں حدیثاں سناندا ہی رہواں۔ اللہ دا بڑا احسان ہے، جدوں گل شروع کر دینا نا کسی موضوع تے اللہ دی مدد آ جاندی ہے، پھر اللہ سینہ کھول دیندا ہے، پھر حدیثاں لینا بن کے میرے سامنے آندیاں رہندیاں ہیں۔ ایک آدھی مینو پڑھ، دوجی آدھی مینو پڑھ، تیجی آدھی ادھر ویخ، چوتھی آدھی میرے وال تک، پنجویں آدھی میرا دھیان کر، چھویں آدھی مینو نہ بھولی، ستویں آدھی مینو چھڑ کے نہ جائیں۔ اللہ نبی دی حدیثاں نال پیار نصیب فرمائے۔ تائیں تے اسی آنے اے جدے ہاتھ وچ مسلم بخاری او دے گولت دین دولت ساری ہے۔ سبحان اللہ، یا اللہ میرے سردار محمد اسد صاحب نو سلامت رکھ، آمین۔ یا اللہ میرے مولانا عبدالعزیز نو سلامت رکھ، آمین۔ اور ڈولن چک 27 ہے، اتھے برات گئی پرسوں کسے دی تے میں بھی نال چلا گیا، میں کوئی نہیں جاندا لوکاں دیاں براتاں نال، میرے بندہ تو کیوں نہیں جاننا، میں کہا بس ٹھیک ہے میری 2 براتاں گئی نے میں ہو آیا۔ بندہ جاوے اب میں کہا جلال منظور ہے تریجی گئی تو جاوا کری تو ٹھیک ہے، سانو کیڑی لوڑ ہے لوگوں دی براتاں نال لگے پھریے۔ بہرحال میرے پھر جانا ہی پی گیا، جانا ہی پیندا ہے کدی۔ میں اتنے گیا نماز پڑھائی مسجد، میں تو مولانا عبدالعزیز اتنے بڑے جاندے ہوندے سا، کہ یاد ہے نا جی اسی اتنے جا، میرے بڑا یاد آیا میرا یار ہے، میں کہ یار اتنے میں تو مولانا عبدالعزیز صاحب آتے ہوندے سا، یہ بڑے مرد مجاہد نے، بڑے دلیر نے، بڑے بہادر نے، بڑے انہاں بڑا رگڑیا کفر نو، اللہ دی مہربانی نال انہیں بڑے کٹے نے چوڑے، بڑے سیکے نے عیسائی، اللہ نے میرے بھرا دا روب بڑھایا ہے، اللہ دی مہربانی نال، اللہ دے فضل و کرم نال۔ اج گل کی ہو رہی سی، من حافظہ لسانہ، جڑا زبان دی حفاظت کردا ہے، کسی دا گلا نہیں کردا، کسی دی غیبت نہیں کردا، گالی نہیں دیندا، مندا نہیں بولدا، برا نہیں آندا، کسی نو پیڑا نہیں آندا، گوانڈی دا گلا نہیں کردا، امام دا گلا نہیں کردا، اپنے خطیب دا گلا نہیں کردا، اپنی مسجد دے کاری دا گلا نہیں کردا، امام دی غیبت نہیں کردا، زبان نال ماں باپ نو دکھ نہیں دیندا، بہناں نو نہیں ستاندا، بیٹیاں نو نہیں پریشان کردا، اپنی بیوی نو زبان نال گالی نہیں دیندا، بیوی اپنے خامد دا گلا نہیں کردی، جو بھی جس طرح بھی زبان دی حفاظت کردا ہے، اللہ دنیا اندر بھی او دے عیباں تے پردہ پا دینے، اللہ آخرت اندر بھی او دے عیباں تے گناہاں تے پردہ پا دینے۔ تھک تری گئے ہو؟ نہیں جی نہیں، بس کریے، نہیں گڈی دے میں ہی پجانی ہے نا۔ سنیے ذرا، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلب ولا یستقیم قلب لا یستقیم ایمان عبد حتی یستقیم لسان ولا یستقیم لسان حتی یستقیم قلب۔ آقا فرماندے نے اس
اس بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکدا پورا تے مکمل نہیں ہو سکدا جدا دل ٹھیک نہیں ہو جاندا اوے اس بندے دا دل ٹھیک نہیں ہو سکدا جدی زبان ٹھیک نہیں ہو جاندی کی مطلب ہے گل پلے بن کے لے جاؤ زبان ٹھیک ہے بندے دا دل بھی ٹھیک ہے اوے دل بھی ٹھیک ہے تے بندے دا ایمان بھی ٹھیک ہے سنن ابو داؤد دی حدیث ہے آمنہ دلال جناب محمد اچھی کہہ دو نا صلی اللہ سونے درود پاک پڑھیا کر ایک دن میں حجت اللہ پڑھ رہا سا واہ صوفی ولی اللہ محدث دہلوی ولی شاہ ولی اللہ رحمت اللہ علیہ حجت اللہ اندر لکھ دینے لوگوں درود پڑھیا کرو کثرت نال درود پڑھیا کرو بہا وجدنا ما وجدنا شاہ ولی اللہ فرما دینے اوے لوگوں سانو تے جو ملیا ہے درود پاک دی برکت نال ملیا ہے درود پڑھیا کر ضرور پڑھیا کر لیکن درود مسنون پڑھیا کر اور درود گیلن والا نہ پڑھیا کر سوڑا مسلک علی حدیث سوڑا درود الہ آباد والا نہ پڑھیا کر درود چونیاں والا نہ پڑھیا کر درود قصور والا نہ پڑھیا کر درود پسرور والا نہ پڑھیا کر اوے درود لاہور والا نہ پڑھیا کر درود ملتان والا نہ پڑھیا کر درود بریلی والا نہ پڑھیا کر درود دیوبند والا نہ پڑھیا کر درود مکے والا پڑھیا کر دے محمد مدینے والا پڑھیا کر نعرہ تکبیر قاری اکبر اسد یا اللہ تو بڑا ہے تو بڑا ہے تو بڑیا دا بڑا ہے یا اللہ تو سارے دا بڑا ہے تیرے تو بڑا کوئی نہیں کڈی محبت نال تیرے بندے نے نعرہ لایا ہے تیرے نبی دے درود دی گل سن کے یا اللہ تیرے کے مشکل کوئی نہیں اینو اج رات ہی محبوب خوابش ملا دے نکل جائے دم تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے گلستان میں جا کر ہر ایک گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے میں تھوڑی بڑی منت کر کے ایک گل کہنا جے مان لو تو تھوڑی مہربانی ہوئے گی اگر چاہتے ہو نا کہ دنیا اندر بھی سانو عزت ملے تے آخرت اندر بھی سانو دنیا سانو سلام کرے دنیا سانو اچھے نام اچھے الفاظ نال یاد کرے دنیا ساڑی عزت کرے اگر چاہتے ہو کہ دنیا مگر ٹرے دنیا ساڑے آنکھیں لگے ساڑی اولاد آنکھیں لگے ساڑے یار بیلی ساڑی گل منن معاشرے اندر ساڑا مقام ہوئے چاہتے ہو رزق بھی وافر ملے رزق بھی وادو پیسے ملن چاہتے ہو نا تے ایک کام کر لو ایک تے کسی دا گلا نہ کریا کرو ایک تے کسی دی غیبت نہ کریا کرو ایک تے کسی نو گالی نہ دیا کرو ایک تے کسی دے بارے پیڑا نہ سوچیا کرو تے دوجا کسرت دے نال جنہ ہو سکے سرکار تے درود پاک پڑھیا کرو سبحان اللہ سبحان اللہ سنن ابو داؤد دی حدیث ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا اصبح العبد جدو آدم دا بیٹا صبح کردا ہے ان الاعضاء كلها تكفر اللسان
فرماتے ہیں انسان دے جنے اعضاء نے زبان دیاں منتاں کردے نے، پیر زبان دیاں منتاں کردے نے، ہاتھ زبان دیاں منتاں کردے نے، اکھاں زبان دیاں منتاں کردیاں نے، کان زبان دیاں منتاں کردے نے، جوڑ جوڑ لو لو انگ انگ زبان دیاں منتاں کردے، پورا بدن پورا وجود زبان دیاں منتاں کردے، آدھے نے نی زبان اتق اللہ فینا، میرے سردار صاحب اتق اللہ فینا، نی زبان ساڑھے بارے اندر اللہ کو ڈر کے روی، نی زبان ساڑھا دھیان کری، نی زبان ساڑھا خیال کری، انما نحن بک، زبان تیرے نالی ساڑیاں عزتاں نے، زبان تیرے نالی ساڑیاں بلندیاں نے، زبان تیرے نالی ساڑیاں عظمتاں نے، زبان تیرے نالی ساڑیاں ذلتاں نے، ان استقمت استقمنا و ان وججت اے وججنا، نی زبان جے تو سدھی رہی، جے تو ٹھیک رہی، جے تو درست رہی تے اسی بھی ٹھیک رہاں گے، اسی بھی عزتاں پاواں گے، اسی بھی عظمتاں پاواں گے، نی زبان جے تو اکھڑ گئی، زبان جے تو ٹیڑھی ہو گئی تے تیری وجہ تو معاشرے اندر اسی بھی ذلیل تے برباد ہو جاواں گے۔ سونے اپنی زباناں نو ٹھیک کر لے، اپنی زباناں تے تالے لا لو، ہائے تیری زبان چو کسے دے بارے غیبت نہ نکلے، تیری زبان چو کسے دے بارے بہتان نہ نکلے، تیری زبان چو کسے دے بارے گلا نہ نکلے، تیری زبان کسے نو گالی نہ دے وے، تیری زبان چو کسے دا مندہ نہ نکلے، تیری زبان کسے دی دل لزاری نہ نکلے۔ اللہ نے تینوں بڑی بڑی زبان عطا کیتی ہے، اور نعمت دی قدر کر، اس نعمت دی قدر اے وے، تیری زبان چو اللہ دا ذکر نکلے، تیری زبان چو درود پاک نکلے، اور تیری زبان چو قرآن دیاں ایتاں نکلن تے میرے سونے محمد دیاں حدیثاں نکلن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، قاری اکبر اسد۔ پتہ نہیں میں نو مغالتا ہے یا میں پہلے دیکھیا نہیں، میں پہلی دفعہ دیکھ رہا کہ میرا سردار نعرے لا رہے ہیں، ماشاءاللہ پہلے بھی لا لیندہ ہے۔ اچھا ہاں جی، میں تو پہلی بار سنے، میری تائید کر دیتی میرے شیخ نے، میرے فاضل نے، فاضل مدینہ یونیورسٹی نے، اور ایڈا قابل بندہ، اور اکبر اسد تے اللہ دا احسان نہیں، اکبر اسد سبق سنا رہے ہیں تے فاضل مدینہ یونیورسٹی میرا سبق سن رہے ہیں۔ حالانکہ ایڈیاں لمبیاں تقریریں نہیں میرے کو ہوندیاں، میں اصل آج اینا لمبا واز اس واسطے کر دیتے کہ میں تقریر نہیں کر رہا، میں سبق سنا رہا۔ کوئی جی مولانا کو تھوڑا اور بھی سبق سنا لوا، سنا لوا نا۔ اللہ نے میرے شیخ بھی ایسے دیتے نے، میں جنہوں سبق سنانا نا وہ میرے ڈنڈے نہیں مار دے، وہ میرے مکے نہیں مار دے، وہ میرے پیار دی مار دے دینے۔ ہے حضرت معاذ بن جبل مبلغ یمن قید رضی اللہ تعالی عنہ، حدیث بخاری دی، واہ امام بخاری امت تیرے بڑے بڑے سامنے، قرآن تو بعد اگر کسی دا مرتبہ اصح الکتب بعد کتاب اللہ الجامع الصحیح المسند المختصر من حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ایامہ۔ حضرت معاذ بن جبل فرماتے ہیں نبی پاک نے میں نو یمن دا مبلغ بنا کے بھیجیا، تے میں جدو ترن لگیا عزت کریا کر علماء دیاں، عزت کریا کر مبلغین دیاں، عزت کریا کر مجاہدین دیاں، اللہ اللہ
فرماتے نے میں جدو ترن لگیا تے میں نبی پاک نو ملیا میں کہنا سونے مینوں اجازت دے دیو آقا فرماتا میں اے معاذ پتہ نہیں دوبارہ ملاقات ہونی بھی ہے کہ نہیں ہونی اے معاذ میرا دل کردا ہے میں دور تک تیرے نال جاواں اے معاذ جدو تو آئے گا ہو سکتا ہے میں نہ ہو سکتا ہے تینوں میرا چہرہ نظر نہ ہے ہو سکتا ہے میں موجود نہ ہوا سوڑیا میں کی کراں جے تسی مینوں نہ ملو تے میں کی کراں آقا فرماتے نے معاذ صبر کری اللہ حوض کوثر تے میریاں تیریاں ملاقات کرا دیں گے اللہ سانو بھی مصطفیٰ حوض تے ملا معاذ فرماتے نے نبی پاک دور تک مینوں چھڈن گئے مبلغ دی شان ہے نا دور تک تو کدی فون کر کے بھی نہیں پوچھا گھر بھی پہنچے ہیں کہ نہیں بڑے گھٹ لوگ نے مولانا عبدالعزیز صاحب ورگے سردار اسلم صاحب ورگے جڑے بڑے وفادار نے وہ پوچھتے رہندے نے جلسہ ہوئے تے پاوے نہ ہوئے وہ فون کرتے رہندے نے کئی ایسے کرم والے نے جنہیں تقریر کتھے ہو حضرت ٹرے ہو کتھے پہنچ گئے ہو کی بیان کرو گے کی سناؤ گے آج 2.5 گھنٹہ سنانا ہے 2 گھنٹے سنانا ہے حضرت جی کی کھاؤ گے ہے جی کی پیو گے تو جدو تقریر ہوگی مولوی تو کون تے میں کون اسی تو ستے آ کر جاؤ جتھے مرضی ویکھ لا میرا نبی نال جا رہا ہے ہوں تو ٹیلی فون اگے سردار صاحب پہلا دور دس نا تے لوگ نا علماء نو کرو لین واسطے جاندے سن بالکل اسی طرح وہ تے قدر ہوندی سی اور جڑا آیا نا وہ رات رہندا سی رات بھی تقریر کردا سی دن بھی بڑے ہوندے سن نال ساتھی ہونے ٹانگیاں تے آونا گھوڑیاں تے آونا سویرے درس دینا پھر اوتھے بہنا پھر ناشتہ کرانا پھر او جی ٹھیم بورڈ سٹا پہ جی اتھوں باؤ جی چونیاں تو بس لگے لبھے گی جی چلو چھڑ کے ہونے ہوں کتوں ہوں دس یاد ہے نا اور یارو باہر آ گیا سردار صاحب دے کوٹ تے مسجد نہیں لب جی مولوی جی ادھروں انج ہو جاؤ تے ریٹ ہو جاؤ تے خور کی آدھے نے وہ ریٹ روٹ تو سن تے پتر ہی دیسی جے بندے ہوں ساڑی بلا جاڑے وہ ریٹ کی ہوں سجے ہو جاؤ تے کھبے ہو جاؤ راتی میں تقریر کی تھی کاری صاحب دے شوز کتھے نے میں کہا وہ کی بلا ہے شوز اب میں کہا سدھ طرح بھی جتی لے آؤ شوز اور تے گلہ ہی توڑی عجیب نے ٹونے ہی عجیب نے نا توڑی نبی پاک مبلغ رد چھڑن کیوں جی مولا اہمی حدیث ہے نا میرے آقا دور دور بلکہ میں قدیش پڑھیا ہائے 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 واہ مبلغو معاذ فرماندے نے میں سواری تے چڑھیا تے نبی پاک پیدل میرے نال تر دے جا رہے ہیں تے نال مینوں سمجھا دے جا رہے ہیں مینوں واز فر بچیو کم دیاں گلاں نے نال مینوں واز فرما دے جا رہے ہیں آقا فرما دے نے اوے ماں واز بڑا لمبا ہو گیا ہے اوے اکبر اسد تیری تقریر بڑی لمبی ہو گئی ہے سردار اسلم صاحب دی مسجد اندر بڑا لمبا واز کر دیتا ہی گل مکاؤ آقا فرما دے نے ماں واز بڑا لمبا ہو گیا ہے سونے کوئی گل نہیں تواڈیاں گلاں بڑیاں سونیاں لگ رہیاں نے تواڈیاں گلاں میرے دل تے اثر کر رہیاں نے ہو سکدا ہے سونے زندگی دا آخری واز ہے جیڑا میں جگاں دے پیر دی زبان چوں سن رہا ہاں آپ فرماندے نے مال 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ میں تینوں مکدی گل کیوں نہ مکا دیاں سونے ضرور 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 میرے آقا فرماندے نے قال کف علیکم سردار جی ایدر کف علیکم ایدہ تیان رکھنا کیدا ایدہ تیان رکھنا کف علیکم
واشار الى لسان. نبی پاک زبان والی اشارہ کر کے فرما دے او سونے ایڈا تیار رکھنا ایڈے وچوں کوئی پیڑا لفظ نہ بولنا. میرے بچیوں توجہ کرو میرے پترو اوے میرا سرمایہ اوے میرا سرمایہ اوے میرے قیمتی اوے میرے لالو اوے میرے چنو ذرا دھیان کرو. کفالے گو واشار الہ لسان. زبان والی اشارہ کر کے فرما دے رہے ایڈا دھیان رکھنا. حضرت معاذ فرما دے رہے سونے اے تے نکا جیا گوشت دا ٹکڑا ہے. اتنا بڑا وجود اتنا بڑا جسم بھلا نکا جیا ٹکڑا گوشت دا اتنا بڑا جسم کی میں جہنم اندر لے جائے گا. سمجھ آ رہی ہے نا؟ اتنا بڑا وجود کی میں جہنم اندر لے جائے گا. میرے آقا فرما دے رہے مال گلہ کجدیاں کرنا ہے. ساکلت کا کا یا معاذ وَمَلْيَكُبُّ النَّاسَ فِي النَّارِ عَلَى وُجُوهِهِمْ أَوْ عَلَى مَنَاخِرِهِمْ إِلَّا حَصَائِدُ أَلْسِنَتِهِمْ. اے ماں تیری ماں تینوں گم پائے تینوں نہیں پتا بہتے بندے اپنیاں زباناں دیاں پیڑیاں گلاں دی وجہ تو پٹھے کر کے جہنم میں سٹ دٹھے جان گے. لو جی آخری حدیث گھنٹہ پورا اللہ نے واضح کرا دیتا ہے. نعرہ تکبیر. ستے جی ہر آواز آنی چاہیے تھوڑی. نعرہ تکبیر. قاری اسد اکبر صاحب قاری اکبر اسد صاحب قاری اکبر اسد صاحب. اور تسی نعرہ مار دیو تہاڈا نعرہ بقا پر نہیں جا رہا. ایسا نعرہ لاؤ اور بدماش مودی دے ایوانا دے درو دیوار ہل جان. نعرہ تکبیر. اسلام زندہ باد. ختم نبوت پاکستان. جہاد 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 مجاہدین. اے اسی تے پڑھے آئیے وے اسی تے سکھے آئیے وے ساڑھے وڈیاں نے سانو سمجھایا ہی وے. اے خدا نو منانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم تے دیدار پانا محمد نے دسیا. کہہ دیو دیدار پانا. بھائی نہیں سننا چاہتے مینو دس دیو میں تے پہلے کہنا میرے ایڈا شوق کوئی نہیں شیرہ نال. اور دیدار پانا محمد نے دس کل میں شہادت ادھر ویکھنا کل میں شہادت واہ یزدانی شہید تو کتھے یاد آ گیا ہے. کل میں شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا. اور چھڑے جد لڑائی مودی دی طرف چھڑے جد لڑائی اور انڈیا دی طرف چھڑے جد لڑائی بنیے دی طرف شرک نو مٹانا محمد نے دسیا. اے اسی تے او لوگ نحن الذین بایعوا محمدا. ہاں سنیا اسی تے او لوگ جنہوں نے مصطفیٰ دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعتاں کر لیاں نے علل جہاد ما بکینا آبادا. اسی بچے نہیں ویکھے اسی بیویاں نہیں ویکھیاں اسی
भाई भैना नहीं वेखे, असी माँ बाप की परवाह नहीं की, और सुनिया असी माल की परवाह नहीं की, असी अपनी इज्जत की परवाह नहीं की, सुन असी अपनी जान की परवाह नहीं की, असी मुस्तफा दे हाथ ते हाथ रख के बैत कर लईए, असी मन लिया हाफिज शहीद अमीरुल मुजाहिदीन है, असी हाफिज साहब नाल पक्के अहद कर लेने, पक्के वादे कर लेने, मां बकीना अबदा। हाफिज साहब गवाह हो जाओ, जब तक जिंदा रहांगे जिहाद करते रहांगे, शिरक दे छौंके डालते रहांगे, बिदअत दे मोछे पाते रहांगे। नारे तकबीर, कारी अकबर असद, सबीलुना मौलाना कारी मोहम्मद अकबर असद साहब जिंदाबाद, सबीलुना सबीलुना। ऐसा सलाम है मुजाहिदीन दा, तेरे सिर तो लंघ के जाएगा, तेनू रौंद के जाएगा, तेनू नानी सुपने याद कराएगा, तेरिया नींदरा उड़ियां पईयां ने, ते ओ जेड़ा तेरा अब्बा है ना अमरीका है, हुण ओदे भी पैर कंबदे ने, उन्होंने भी नींदर नहीं आती, वह भी गोलियां खा के सौंदे ने। अल्लाह के फजलो करम नाल गल लंबी होती जा रही है, प्यार प्यार वाद लंबा हो गया। आखिरी हदीस सुन लो, हजरत साल बिन साद कैद रज़ी अल्लाह, नबी पाक दी 188 हदीस दे रावी आमिना दे लाल जनाब मुहम्मद उची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैं यज़मन ली, सुभान अल्लाह सुभान अल्लाह, सुभान अल्लाह दी मेहरबानी नाल इन्हां फकीरां नूं कुरान भी याद है, हदीस भी याद है, ग्रामर भी याद है, नाव भी याद है, सरफ भी याद है। माशाअल्लाह माशाअल्लाह। एक मौलवी अल्लाह नूं प्यारा हो गया, मौला ना नहीं लेना, एवं एक टेलीफोन ते मेरी मैनू आंदा सुनिया तेनू ग्रामर याद है, जो कभी मेरे सामने आया मैं तो लग पता जाएगा, मैं कहा तेरे सामने बैठा सवाल कर, मैं कर सवाल इतने होने कर आया, घोड़ा त्याग घोड़े का मैदान निकले कट्टी कट्टा, तो मैं कहा जो मैं सवाल करांगा तेरिया नस्ल जवाब नहीं देनगियां है। मैं कहता जामिना यजमानो बाब केड़ा है, हफ्त किसा में चुकी है, शश किसा में चुकी है, शेख किसा में चुकी है, दुआजदा किसा में चुकी है, सलासी है, मुजर्रद है, की बलाएं। मैं क्या सुन ले, जामिना यजमानो जमानतन फहुवा जमीनुन व जुमिना युजमानो जमानतन फजा का मजमूनुन लम युजमन ला यजमानो ला युजमानो ला यजमान ला युजमान अलम्र मिरुन इजमन लितुजमन लियुजमन वन्नहु ला तजमन ला तुजमन ला यजमन ला युजमन अज़र मिनु मजमनुन मजमनानि मजामिनु व मुज़ैमिनुन वलालत मिनु मिजमनुन मिजमनानि मजामिनु व मुज़ैमिनुन मिजमनतुन मिजमनतानि मजामिनु व मुज़ैमिनतुन मिजमानुन मिजमानानि मजामिनु व मुज़ैमिनुन व मुज़ैमिनतुन व फालु तफज़ील अज़मनु अज़मनानि अज़मनुन अज़ामिनु व उज़ैमिनुन वल मुन्नसमिनु जुमना जुमनयानि जुमनयातुन जुमनुन व जुमैना। नारे तकबीर, कारी असद अकबर साहब, कारी अकबर असद साहब, कारी अकबर असद साहब। जो मैं गिरदान सुनाई ना पसीने छुट गए, मैं क्या रख जरा दिल ते हाथ, मेरा आन लगे ही नाल ही बाबे और फूड कट गए। मैं कल मैं तेरे घर ही आवागा, फोन तो तू कट गया। चलो हदीस सुनो, आमिना दे लाल जनाबे या अल्लाह सौं डाले इनू ना मदीने ले जा। ये औस मसीत वाला तो सौंड नहीं, और जिथे ओ ये अच्छा माशाअल्लाह, एक किदा साउंड है ओ माशाअल्लाह। मौली अब्दुल अजीज साहब शुक्र करो जानी आया, जानू नहीं आया। माशाअल्लाह, अल्लाह जानी नू सलामत रखे। और जानी आ मेरा दिल जानी, अल्लाह तेनू खुश रखे, अल्लाह तेनू मदीने ले जाए। मामिया कला नहीं जाना, तेरे नाल ही जावांगे, सारे जावांगे, मदीने भी कट्ठे जावांगे ते जन्नत भी कट्ठे जावांगे। हाँ उथे जन्नत जावांगे,
اتنے نبی بھی قرآن پڑھن گے، اتنے شہید بھی پڑھن گے، اتنے اللہ دے ولی بھی پڑھن گے، اتنے داؤد علیہ السلام بھی پڑھن گے، اتنے مصطفیٰ بھی پڑھے گا۔ تے کدی کدی ساڈا بھی دل کر پوے گا، اللہ کہن گے تسی بھی پڑھ لو۔ جنت ہر گل منی جانی ہے نا، ہاں جدو ساڈا دل کرے گا یا اللہ ساڈا دل کر دے اسی بھی پڑھیے تے مصطفیٰ سنے، اللہ کہن گے تسی بھی پڑھو۔ تے میں وہ کہنا اوے جانی لا سوڑ لا سوڑ جی میں اتنے ٹھینگی لادا سے یہ پھر لائے گا سوڑ۔ تے اے تے صوفے نے نا، اے جناب لکڑ دے صوفے نے، ہاں جی، تے او جڑے صوفے ہون گے وہ سونے دے ہون گے، چاندی دے ہون گے، ممبر چاندی دے ہون گے، موتیاں دے ہون گے، یاقوت دے ہون گے، کستوری دے ہون گے، اتنے تسی بیٹھے ہو گے، تھوڑے چہرے چمک دے ہون گے، سورج نالوں سونے تھوڑے چہرے ہون گے، مصطفیٰ نا بھی تھوڑے قریب ہون گے، کول ہون گے، مصطفیٰ دے گوانڈی ہو گے، تے اتنے اللہ دا عرش ہوئے گا، تے سامنے رب بیٹھا ہوئے گا، تے اللہ دے دیدار کر دے ہوں گے۔ تے میں اتنے پڑھدا ہوں گا بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ۔ جانی یارے میں نہیں مزہ آیا، آواز ذرا بریک کر ایکو دے، بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں بھولے تو نہ رہا جے، وہ دن گئے جدو تسی آدھے سو بھابیاں نو قرآن نہیں آتا، ہوں کر چھڈو بھلا۔ اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ طُلِّتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذنب قتلت۔ ماشاء اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ماشاء اللہ ماشاء اللہ۔ اگلے ایک بندہ میں آتا ہے تھانوں کی ہو گیا مولوی ہو، وہ مولوی عبدالعزیز الیکشن تے کھلو گیا، مولوی شریف کھلو گیا، فلانا کھلو گیا، تہاڈا تعلق کی ہے سیاست نال؟ میں کیا تیرا دماغ ٹھیک کرنے نال ہے، تہاڈا کی تعلق ہے سیاست نال؟ سیاست گالی دا نام نہیں، کیوں جی سردار صاحب؟ سیاست گالی دا نام نہیں، امیر معاویہ دور دی گل ہے، گالی دا نام نہیں، سیاست گھپلیاں دا نام نہیں، سیاست کجوریاں پرن دا نام نہیں۔ اے چلیا سیاست تے نبیاں دا پیش آئی، سیاست تے ساڑے کر دیئے، تیرا تعلق ہی کوڑی سیاست نال ہے۔ سیاست وہ بندہ کر سکتا ہی جی سینے قرآن ہوئے۔ سبحان اللہ۔ لکھ لو میری گل، لکھ لو میری گل، یہ کسے مائی دے لال نو شاکے میں نال گل کرے جتھے مرضی، سیاست تو کر سکتا جی دل جنہوں حدیثاں یاد نے، وہ بندہ سیاست کر ہی نہیں سکتا جنہوں کول واللہ نہیں ہوندی، وہ نہیں بندہ سیاست کر سکتا۔ کیوں؟ ان بنی اسرائیل تسوسہم الانبیاء، بنی اسرائیل دے سیاست دان نبی سن، ہاں نبی سیاست کر دے سن، نبی سیاست کر دے سن۔ آندھے تہاڈا کی تعلق ہے؟ اور تسی کیوں نہیں کہیں دو انہاں نو اوے گھنڈے ہو تہاڈا کی تعلق ہے؟ اوے چورو تہاڈا کی تعلق ہے سیاست نال؟ پہلے ساڑے کو سیکھو تا صحیح سیاست، ہاں جی اسی انشاءاللہ تو ایک نہیں ووٹ لین دینا اللہ دی مہربانی نال انشاءاللہ۔ میں سارے کام دعا کرو میری بخاری مک جائے، میں روز دے 5 ورکے پڑھا رہا، صرف مولی عبدالعزیز دی خاطر بھی چھتی مکے، میں ہر مسیتے جانا ہے، اسی لوگوں نے قرآن سنا کے ووٹ لینے نے انشاءاللہ، اللہ دی اسی جھوٹ بول کے نہیں ووٹ لینے ٹھیک ہے نا، اسی سبز باغ بکھا کے ووٹ، اسی قرآن سنا کے ووٹ لینے نے، اسی دعاواں کر کے ووٹ لینے نے، اور تانوں دسنے
دسنا ہے اور تھوڑے نال زیادتی تانوں دسیا ہی نہیں گیا تانوں یہی دسیا گیا مولویوں دا کی تعلق ہے سیاست نال حالانکہ سیاست تے ہے ہی ساڈی سیاست تے ہے ہی مسیتاں دی اور ڈیریاں دی سیاست نہیں ہے مسیتاں دی سیاست ہے تینوں پتہ ہی نہیں اللہ سمجھ عطا فرمائے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من یضمن لی ما بین لحیین اللہ دی مہربانی کے مضمون تے رہا من یضمن لی ما بین لحیین وما بین رجلین ازمن لہ الجنہ آقا فرما دینے ہے کوئی بندہ جڑا مینوں دو چیزاں دی ضمانت دے دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کینڈیڈیٹ ہونا چاہیے جی داڑھی ہوے ٹھیک ہے کینڈیڈیٹ ہونا چاہیے جڑا نمازی ہوے الیکشن او لڑے جڑا قرآن دا حافظ ہوے تانوں پتہ ہی نہیں تسی ہٹ گئے ہو اپنے منہج تو الیکشن انہوں لڑنا چاہیے جے نبی دی حدیث دا محدث ہوئے ہاں جی ادھر میرے وال دیکھو تانوں نہیں پتا جننے بادشاہ سن نا ساڑھے ہن تک جننے حکمران گزرے نے اور رات نو تہجد پڑھ دے سن دن نو حدیث پڑھا دے سن سبحان اللہ میں کنیا کو دا نام لواں رات لنگ جائے گی آقا فرما دے ہے کوئی بندہ جڑا دو کام کر لے کنے کام بول میرے پتہ ہے تو تھک گئے ہو میرے تو حالی میں اتھے ہی ہاں تسی ماشاءاللہ حالی میں اتھے ہی ہاں انشاءاللہ دو کام کر لے آقا فرما دے ایک تے اپنی زبان دی حفاظت کرے تے دوجا شرمگاہ دی حفاظت سرکار فرما دے نہ دو کمہ دی ضمانت مینوں دے دیو اللہ دی جنت دی ضمانت میں محمد کو للہ صلی اللہ علیہ وسلم وعدہ کرو آج دے بعد زبان دا غلط استعمال نہیں کرنا لو جی اللہ تنو خوش رکھے اللہ تنو سلامت رکھے اللہ آباد رکھے وآخر دعوان